میرے ساتھیوں، میرے بزرگوں، الحمدللہ آج 27ویں رات جو سپارہ پڑھیا 28واں میرے مہمان آ رہے ہیں الحمدللہ انشاءاللہ تھوڑے سامنے جلوہ فروز ہوندے نے میرے شیخ مولانا عبدالعزیز بٹ صاحب اور انعام الحق فاروقی صاحب حافظہ اللہ تعالی 28ویں پارے دی اندر ایک بڑا پیارا پیغام ہے اللہ دا، اس نو اپنے ذہن نشین کر لو، زندگی بھر کام آئے گا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا۔ سورۃ طلاق دے اندر اللہ رب العالمین نے وَمَن يَتَّقِ اللَّهَ دا لفظ 4 بار دہرایا۔ پہلے فرمایا مَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ لوگوں صرف ایک بات اپنے ذہن دے اندر بٹھا لو، ذہن نشی کر لو، جڑا بندہ تقوی اختیار کرے تمام دنیا دے مشکل راستے کھل جان گے۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، قرآن دے الفاظ بڑا پیارا ترجمہ۔ اچھا بارک اللہ۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، قرآن دے 28 پارے اللہ دی رحمت دے نال پچھلیاں 26 راتاں اج 27ویں رات اور پھر 26 دن دا قیام، سیام، عبادات، تلاوت، ذکر، سارے قرآن نو پڑھنے دا مقصد لعلکم تتقون، تاکہ تسی تقوی اختیار کرو۔ اور قرآن دے الفاظ نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جدو دنیا دے سارے راستے بند ہو جان، تمام مشکل راستے بند ہو جان اور آسانیاں دے راستے تواڈے واسطے بند ہو جان، مشکلاں کھڑیاں ہو جان، ہر پاسوں کتے مال دے خطرہ، کتے جان دا خطرہ، کتے ایمان دا خطرہ، کتے عزت دا خطرہ، کتے گھر بار دے لٹ جانے دا خطرہ، تو ویرو اللہ رب العالمین نے قرآن دی اندر پیغام دیتا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، تقوی اختیار کر لو۔ اور اس مقام تے تقوی دا معنی کیا ہے؟ اپنے ذہن دی اندر اے بات بٹھا لو اج میرے کام رب تو علاوہ کوئی نہیں آ سکتا، میریاں آسانیاں دے راستے اللہ تو علاوہ کوئی نہیں کھول سکتا۔ بیمار ہو، بیماری دی اندر لاچار تے مجبور ہو چکے ہو، دوائیاں اور بڑے علاج کروائے شفا نہیں ملی، اللہ اکبر، اے ذہن دی اندر بات پکی کر لو دنیا دیاں ساریاں دوائیاں بیکار ہو سکدیاں نے، سارے علاج ناکام ہو سکدے نے، میرے رب دی رحمت دا نہ کوئی مقابلہ ہے، نہ میرے رب دی رحمت شفا تو خالی ہے، نہ میرے رب دی رحمت دی اندر کوئی جناب کمی پیشی ہے، نہ او دی رحمت دے آ جان تو بعد کوئی مشکل راستہ بند ہو سکتا ہے۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا،
اللہ دے قرآن دا پیغام سن لو کہ 28 پارے سنن تو بعد پہلا سپارہ سنیا منافقین دیا نشانیاں بھی تھوڑے سامنے بیان ہوئیاں، دوسرا سپارہ سنیا گھر دے معاملات، طلاق دے معاملات، لڑائی دے معاملات نو اللہ رب العالمین نے کھول کر کے بیان کیتا، تیسرے سپارے دی اندر اللہ رب العالمین نے اپنی قدرتاں دا بیان فرما کے سیدنا عیسیٰ علیہ السلام نو پیدا فرما کے دنیا جہان دے لوگاں نو پیغام دے دیتا کہ نہ میرا رب کسے ٹیکنالوجی دا محتاج ہے، نہ میرا رب کسے دی اندر کسے جراثیم دا محتاج ہے، میرے رب دے فیصلے آ جان تے عیسیٰ نو بغیر باپ تو پیدا کر کے دکھا دے، میرے رب دا فیصلہ آ جائے اللہ اکبر کبیرہ، آدم علیہ السلام نو بغیر ماں اور باپ تے پیدا کر کے دکھا دے، میرے رب دا فیصلہ آ جائے تے اما حوا علیہ السلام نو بغیر جناب ماں تو پیدا کر کے دکھا دے، اے میرے رب دیاں قدرت کاملہ نے۔ اور جس وقت چوتھا سپارہ آیا فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، او لوگو میرے رب دی رحمت نہ ہوندی تے تسی مسجد دی اندر جمع نہ ہوندے، میرے رب دی رحمت جو شامل حال نہ ہوندی تانو 27ویں رات کدی نہ ملدی۔ اجے کل بھی ایک فوتگی دا اعلان ہویا، پرسوں بھی فوتگی دا اعلان ہویا، چوتھ بھی فوتگی دا اعلان ہویا، اللہ اکبر کبیرہ۔ اجے پرسوں بابا جی ساڑھے بزرگ بابا یوسف صاحب بھی بڑی شدت تکلیف دے نال جناب جنازہ پڑھ کے آئے بڑی دوروں، اللہ اکبر کبیرہ۔ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ، میرے رب دی رحمت نہ ہوندی تے تانو 27ویں رازیاں قیمتی گھڑیاں نصیب نہ ہوندیاں۔ اور فرمایا یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، اگر میرے رب دے فیصلے نہ ہوندے اللہ دی قسم اج تیاں پتاں نو وراثت چو جائیداد چو حصے نہ ملے دے۔ اور جس وقت پنجواں سپارہ آیا فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، لوگوں میرے اللہ نے وقت دی تقسیم کر دیتی اور وقت دی قدر سمجھا کر کے اللہ اکبر، اگر قرآن اللہ نہ اتار دا نہ تانو نمازی قدر ہوندی تے نہ تانو جناب جمعے دی قدر ہوندی، نہ رمضان دی قدر ہوندی، نہ روزیاں دی قدر ہوندی، نہ جناب سیام تے قیام دی قدر ہوندی، نہ قرآن دی قدر ہوندی۔ اللہ اکبر ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، اللہ نے اشارہ فرما دیتا اور لوگوں تہاڈا ایک ایک منٹ قیمتی جے اینو فضول یاد دی اندر ضائع کر کے اپنی زندگی نو برباد نہ کرو، ایک ایک منٹ دی قدر کرو، اللہ تہاڈا مول قیامت والے دن پائے گا۔ اور پھر جس وقت پنجویں سپارے دی آخری آیت جس وقت میرے سامنے آئی ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما، قرآن دے الفاظ نے اللہ فرماندے نے جے تسی شکر گزار بن جاؤ تے مینوں کادی لوڑ ہے میں تہاڈے تے عذاب بھیجا، شکر گزار بن جاؤ، مینوں کی ضرورت ہے تانوں عذاب دی اندر مبتلا کرا۔ اور قرآن دے الفاظ وکان اللہ شاکرا علیما، تسی لوگاں دے نال نیکی کر دے جے لوگ قدر نہیں پاندے، لوگ قدر نہیں پاندے بلکہ الٹا جواب دیندے نے، او دا جناب الٹ او دا بدلہ دیندے نے اور نیکی دے بدلے دی اندر تانو تکلیف پہنچاندے نے۔ کدی میرے رب دی قدر کر کے ویکھو وکان اللہ شاکرا علیما، میرا رب قدر کرنا بھی جاندا جے قدر کروانا بھی جاندا جے۔ اور جس وقت 6واں سپارہ پڑھیا نا اللہ اکبر کبیرہ اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین، فرمایا تیرے ہاتھ گناہ دے نال پلیت ہو چکے نے، تیرا چہرہ گناہ دے نال سیاہ ہو چکیا ہے، تیرا دل گناہ دے نال گندا غلیظ ہو چکیا ہے، تیرے قدم گناہ دی طرف چل چل کے تیرے قدمہ دی اندر اتنی سختی آ چکی ہے مسجد دی طرف نہیں اٹھ دے، آج ذرا محبت دے نال وضو تو کرنا شروع کر دے، گناہ تو پاک اللہ فرما دیں گے۔
ایک ایک حصے نو تیرے گناہاں تو پاک فرما کے یقین جان لو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے بات پلے بن لو جدو وضو کر دے جے نا اج تو بعد ایک طریقہ اپنا کے ویکھ لو وضو کر دے جے وضو کرنے تو بعد اگر ٹوٹی والا پانی نہیں پین دے قابل وضو تو بعد پانی پی لو 2 گھٹ پی لو آدھا گلاس پی لو 1 گلاس پی لو اس پانی دے قطرات دی اندر پانی دے گھونٹ دی اندر جو اللہ نے شفا رکھی ہے دنیا جہان دے جناب سیرپا دی اندر دنیا جہان دے جواہر دی اندر اللہ نے طاقت نہیں رکھی جو اس پانی دی اندر رکھی لیکن وہ دا طریقہ کہ وضو تو بعد اور جدو 7واں سپارہ آیا اللہ اکبر کبیرہ سیدنا عیسیٰ علیہ السلام ان تعذبهم فإنهم عبادک ان تعذبهم فإنهم عبادک اللہ آ جڑے آئے بیٹھے نے بندے بھی تیرے جڑے بازاراں دی اندر رول دے پے نے بندے او بھی تیرے اللہ جو مسجد تو محروم نے بندے او بھی تیرے اللہ جنہاں نے قیام نہیں کیتا بندے او بھی تیرے اللہ جنہاں نے صیام دی توفیق نہیں ملی سحریاں نہیں کیتیاں افطاریاں دے اہتمام نہیں کیتا اللہ بندے او بھی تیرے نے جے تو پاک کر دویں تینوں پوچھن والا کوئی نہیں تو جدو 8واں سپارہ پڑھیا اللہ اکبر کبیرہ فرمائے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اور جو لوگوں دنیا والیاں دے جا کے تسی بڑے جناب چوچلے کر دے کدی میرے رب دے نال اے چوچلا کر کے تے ویکھو کدی میرے رب دے نال اے محبت والے انداز اپنا کے تو ویکھو اللہ میں بھی تیرا میرا ہر عمل بھی تیرا میری زندگی بھی تیری میری موت بھی تیری اللہ میرا جینا مرنا تیرے واسطے اللہ دی قسم جدو تسی رب دے بن جاؤ گے اللہ تواضع اللہ رفع اللہ تسی اپنے آپنو رب دے سامنے رکوع دی اندر جھکا دو گے سجدے دی اندر جھکا دو گے اللہ دنیا تے عزت عطا فرما دے گا اور جس وقت 9واں سپارہ پڑھیا اذا ذکر اللہ وجلت قلوبہم اذا ذکر اللہ وجلت قلوبہم ایمان نال دسیا جے مسجد دی اندر آئے جے اللہ دی محبت دے نال دل سرشار نہیں ہویا سکون نہیں ملیا اطمینان نہیں ملیا اللہ دی قسم دنیا جہان دے غم سینے چو نکال کر کے اللہ نے اپنی محبت جگہ کر کے جو اللہ نے اطمینان قلب عطا کیتا دنیا دے کسے زمین دے ٹکڑے تے سکون نہیں ملے گا فرمایا ذا ذکر اللہ وجلت قلوبہم میرے گھر دی اندر آیا تے جے میں تینوں سکون نہ دوا تے پھر مینوں رب کون آکھے گا اور جس وقت میں 10واں سپارہ پڑھیا اللہ اکبر کبیرہ قرآن قربان جاواں فرمایا انفروا خفافا وثقالا وجاہدوا باموالکم وانفسکم فی سبیل اللہ او گھراں دے اندر سحری دے طرح طرح دے کھانے کھانے والو افطاری دے دسترخوان تے طرح طرح دے کھانے سجانے والو اور میٹھے پانی دے نال اپنے آپ نو پیاس بجھانے والو کدی کھجور تے کدی پکوڑے سموسے کدی فروٹ تے کدی جناب لذت والے کھانے والوں کدی سوچیا جے کہ فلسطین دی اندر بچیاں نے کھانا کھادا کہ نہیں قرآن دے الفاظ انفروا خفافا وثقالا وجاہدوا باموالکم وانفسکم فی سبیل اللہ کدی غور کیتا کہ غزہ دے بچیاں نے آج ستے کیسے ہوں گے تینوں تھوڑا جا مچھر نے ستایا تو جناب فوراں گیا جلیبی دا انتظام کیتا انہوں جناب بھگانے دا انتظام کیتا پکھے دا انتظام کیتا ذرا سوچ فلسطین دے بچیاں نے نہ چھت موجود ہے نہ پنکھا موجود ہے نہ کوئی جلیبی تے نہ کوئی جناب سامان حفاظت موجود ہے اللہ بے سر و سامان سرے میدان دی اندر لیٹے نے کدی سوچے انہاں دے بارے دی اندر پھر فرمایا فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا جے غزہ پہنچ نہیں سکدا تے اپنے آنکھاں چو آنسو بہا کر کے رب نو منا لا اپنے چہرے تو مسکراہٹ غائب کر دے ہنسنا بند کر دے اللہ اکبر میرے نال کئی دفعہ ہویا بچہ گواچیا ادھرو بی بی پجی آئی ماں پجی آئی دادا پجی آیا پیو پجی آیا نہیں تلاش کرن گے آنڈ گوانڈ نہیں سوچن گے ویکھن گے بچہ کتے گیا آنڈ گوانڈ تلاش نہیں کرن گے گھر دی اندر تلاش نہیں کرن گے ایک دفعہ دن جو ہے بچے دا اعلان کروان واسطے جی کر صاحب اعلان کر دو بچہ گم ہو گیا حالانکہ میں اعلان نہیں کردا تسی سنے شریعت دا مسئلہ ہے کہ مسجد دی اندر اعلان کرنا بڑا سخت گناہ دے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا رد اللہ علیکا
جڑا آ کے آکھے نا میرے گمشدہ چیز دا بچے دا کسے جانور دا اعلان کر دو، فرمایا دے جواب دی اندر آکھیا کرو اللہ کرے تینوں لبے ہی نہ. حالانکہ میں الفاظ بھی، حالانکہ حکم ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نہیں کہندا ادھروں آیا بچے لبن واسطے اعلان کر دیو، میں اجے انہوں تسلیاں دے رہا میرے بھائی ٹھہر جا ویکھ لے انتظار کر، پتہ لگا گھر منجی تھلے ستا پیا ویندا ہی کوئی نہیں. اتھے بچہ تھوڑا جا اکھاں چوں اوجل ہو جائے، نظراں تو غائب ہو جائے، اللہ دی قسم ہے تیرے دل دی کیفیت ویکھن والی ہے. تے جنہاں دے ماں پیو گزر گئے نے، جڑے بچے بے سہارا بے سر و سامان چھتوں بغیر، جنہاں نو پچھن والا ہی کوئی نہیں، عید تے بچے جنہاں دے والدین موجود نے، اللہ انہاں والدین بچیاں دے سر تے ہمیشہ سایہ شفقت قائم رکھے. اور جنہاں دے والدین چلے گئے نے اللہ انہاں دا تو ہی والی ہے. اسی کوشش کری دیئے. ایتھے ایک بات سنا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایتھے رمضان دا مہینہ جے نا تواڈے دسترخوان تے بڑے کھانے نے بڑیاں برکتاں نے، کتے عام دناں دی اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے تو اپنے دسترخوان تے رمضان دا ماحول بنانا چاہنا تے اپنے دسترخوان تے یتیم بچے نو بٹھا دے، اپنے گھر دے اندر یتیم بچے دا آنا جانا لگا دے، او دے سر تے شفقت والا ہاتھ پھیر دے، انہوں محبت والے دو الفاظ بول دے، تسلی والے محبت والے الفاظ بول دے. اللہ دی قسم ہے جتنی دیر ہو تیرے گھر دی اندر جننے چکر لگائے گا میرے رب دی رحمت اتنے چکر لگائے گی، میرے رب دی رحمت تیرے گھر دی چھت بن جائے گی. فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا، فرمایا انہاں دے دکھاں نو ویکھ اور اپنے عملاں ول ویکھ کے ہنسنا گھٹ کر دے تے رونا بہتا کر دے. اور جس وقت میں 11واں سپارہ پھر ویکھیا نا تے پھر محبت والے انداز بڑے ملے، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. اللہ نے قرآن دی اندر تہاڈیاں خوبیاں بیان فرمائیاں نے، توبہ کرن والے، عبادت کرن والے، روزے رکھن والے، قیام کرن والے، نیکی دا حکم دین والے، نیکی برائیاں تو روکن والے، اللہ اکبر کبیرہ، صبح و شام سحریاں تے افطاریاں دا اہتمام کرن والے، اور پھر اللہ دے حدود دا خیال کرن والے. اللہ نے قرآن دے الفاظ وبشر المؤمنین، خوشخبری دے دی انہاں نو کہ دنیا دی اندر بھی خیر جے آخرت دی اندر بھی خیر جے. اور جس وقت میں 11ویں سپارے دی اندر پہنچیا اللہ اکبر کبیرہ، اللہ نے بڑا محبت والا انداز اپنا کے نا بڑے قرآن دی اندر اللہ رب العالمین بڑی محبت دے نال بیان فرماندے نے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ. لوگو دنیا دی تعلیم حاصل کرن واسطے بچے نو کھوتے دی طرح لد کے بیگ اٹھا کر کے او دے واسطے رکشے دا انتظام، او دے واسطے سواری دا انتظام، او دی یونیفارم دا انتظام، او دے جناب سارے لچھن پورے کر کے انو ٹورن لگا. کدی میرے پیغمبر دی سیرت دے غور کیتا؟ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ. کدی میرے پیغمبر دی سیرت پڑھ کے ویکھی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات قیام دی اندر لمبا قیام کر کے، لمبا رکوع کر کے، لمبا سجدہ کر کے، اور اللہ دے حضور دعاواں بھی کر دینے، اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی. اللہ میری امت دے جواناں نو بخش دے، اللہ میری امت دی خواتین نو بخش دے، اللہ میری امت دے بچیاں نو بخش دے، اللہ میری امت دے بوڑھیاں نو بخش دے، اللہ میری امت دے لوگ جو مسجد دی زینت بنے نے اللہ انہاں نو معاف فرما دے، اللہ میری امت او لوگ جڑے مسجد تو دور نے اللہ انہوں نے بھی معاف فرما دے. کدی ایسا انداز اپنایا ہوئے گا؟ آج 27ویں رات ہے، 27ویں رات تو آج عہد کر لو، دعاواں سارے مانگ دے جے. شاید بہت سارے میرے ساتھیاں نو گلا، میری ماما بہناں نو گلا، میرے تک باتاں پہنچ دیاں نے، میں دعاواں بڑیاں منگیاں قبول نہیں ہوندیاں. آج قبولیت دا ایک بڑا پیارا انداز، اپنے واسطے نہیں منگنی، اپنے بھائیاں واسطے منگو، بھیناں واسطے منگو،
چاچے تائے بابے محلے دار پڑوسی اور جتنے توانے ملن والے نہیں ملن والے ساری امت واسطے دعا تسی منگو. دعا تسی منگو گے اللہ عرش تو پتہ کی فیصلہ فرمان گے. اے میرے بندے جے تو انہاں واسطے مانگ سکدا جے میں تینوں نہ دواں تے مینوں رب کون آکھے گا. کدی ایسا انداز اپنا کے ویکھو. اللہ دی قسم اس دعا دی اندر قبولیت دی اندر شک کوئی نہیں. تے جس وقت 12واں سپارہ پڑھیا نا تے پھر پتہ کی الفاظ ملے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها. جانوراں دا رزق میرے رب دے ذمے انہاں نوں رہن واسطے چھاں وی دیندا جے تے انہاں نوں جناب کھان واسطے رزق وی دیندا جے. تے جیڑا جانوراں دا رب جے تہاڈا رب کیڑا جے تے جانوراں دا ساریاں دا اللہ جے تانوں فکر کردی تانوں فکر کردی. جانوراں نے کدی ویکھیا ہاں وَأَن لَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَىٰ. حرکت میں برکت ہے حرکت میں برکت ہے حرکت میں برکت ہے. اور حرکت تو بعد یاد آ گئی بڑی محبت دے نال اے اج تو بعد اے سبق یاد رکھیو. ساڈا نا اکثر معمول ہے صبح فجر پڑھی فجر پڑھ کے نا میں وینا جدو پیچھے مڑدا نا پیچھے وینا سلام پھیر کے بڑے بڑے انج دے ہوندے نے جنہاں دا سلام پھیر کے تو منہ سیدھا نہیں ہوندا. کیوں پیچھے ویندے نے شاید کوئی تھان لب جائے تو میں نٹ جاواں. جمعہ پڑھ دے نے جمعے دی نماز پڑھی سلام پھیریا ادھر جدو کھبے پیسے سلام پھیر دے نے تو تان پیچھے چلا جاندہ ہے تو مینوں رستہ لب جائے میں سیدھا ہی نکل جاواں. کدھر جاؤ گے؟ کوئی سیلاب آ گیا کوئی اتھے کوئی عذاب آ گیا کوئی اتھے کوئی طوفان آ گیا جڑا دوڑ دے ہو. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان نہیں پڑھیا ما دام فی مصلاہ ما دام فی مصلاہ یدون الملائکہ اللہم اغفر لہ ورحمہ. فرمایا جتھے نماز پڑھی سلام پھیریا جب تک اپنی جگہ تے بیٹھا رہیں گا 2 فرشتے تیرے واسطے دعا کرن گے. 2 فرشتے دعاواں دی لوڑ جے دعاواں دی مینوں لوڑ کو نہیں منہ پیچھے کیتا نرساں دی کوشش کیتی نہ مینوں فرشتیاں دی دعاواں دی لوڑ ہے نہ مینوں کرن دی لوڑ ہے تے لوڑ تینوں کا دی ہے. پھر گلے کا دے کر دے جے رزق دی تنگی گھر دی اندر پریشانی لڑائیاں نے خاندان دی اندر فساد نے گھر دی اندر سکون کو نہیں بچے نافرمان نے رزق دی اندر برکت کو نہیں کما کما تھک گیا پوریاں پیندیاں کو نہیں پوریاں کداں پین تسی دعاواں تے لیندے کو نہیں کردے کو نہیں. 12ویں سپارے دی اندر اللہ نے پیغام دیتا جانوراں دا رزق بھی اللہ دے ذمے دے تے فرمایا فمنہم شقی و سعید. نیک بخت نے جڑے آ گئے نے بد بخت نے جڑے پیچھے رہ گئے نے. 27ویں رات ہے نا. نیک بخت نے جنہوں اللہ نے توفیق دیتی جاگ کے اللہ دی عبادت کر دے نے. بد بخت نے جڑے اج بھی غفلت دی نیند سو گئے نے یا محفلاں دی اندر بیٹھ کے وقت ضائع کر رہے نے. ایتھے او جملہ فَأَيْنَ تَذْهَبُونَ رستہ تے تینوں آکھیا سی مسجد ال جا تو کتھے تریا پھردا گھر دیاں نوں کہنا میں چلا مسجد دی اندر گیا بازار دی اندر آکھیا چلا میں مسجد دی اندر رات گزارن واسطے اے جناب زینت بنیا بازاراں دی فَأَيْنَ تَذْهَبُونَ کتھے جا رہے ہیں کیوں رلدا پیا ہے کیوں اپنی جوانی برباد کر رہے ہیں کیوں وقت برباد کر رہے ہیں. اور جس وقت میں 13واں سپارہ پڑھیا نا اللہ اکبر کبیرہ یتجرعہ ولا یکاد یسیغہ ویأتیہ الموت من کل مکان وما ہوا بمیت. چھوٹا جا نقشہ اللہ نے بیان کیتا جہنم دی اندر انہوں اتنی موٹی چمڑی دیتی جائے گی اور حتیٰ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا اے دی اکھاں تو نا آنسو بہ بہ کے ایتھے جناب ایسے نشان بن جان گے کہ ایتھو جناب کشتی چلائی جائے تے کشتی چل پوے. فرمایا اتنی موٹی چمڑی پھر اے جناب جڑے جہنم دا در ہوگا اے دے ہاتھ دی اندر گرز یعنی گیند نما ایک گرز ہے اور اس گیند نما لوہے دا گرز ہے اور او دے جناب چوں پاسے کنڈے نے لوہے دے اور اتنی زور دے نال فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگر ایک گرز زمین تے اتار دیتا جائے تانوں کوئی پتھر دے مکان بنان دی لوڑ ہی نہیں سارے تہاڈے مکان لوہے دے بن جان اتنا بڑا گرز. اللہ اکبر. اور فرمایا گرز مارے گا
پورا جسم زمین دے نال چپک جائے گا، گرز اٹھائے گا، دوبارہ جسم ملے گا، پھر گرز مارے گا، پھر اٹھائے گا، پھر مارے گا، یتجرعہ ولا یکاد یسیغہ ویاتیہ الموت من کل مکان وما ہوا بمیت۔ اللہ اکبر، جہنم دے اتنے سخت ترین عذاب چو گزر رہا ہوئے گا، اور جہنم دے جہنمیاں دے زخمہ چو نکلنے والی پیپ تے ریشہ انہوں کھان تے پین واسے دتا جائے گا، اور اس وقت ہر لمحہ سمجھے گا ہون موت آئی ویاتیہ الموت من کل مکان، ہون میرے تے موت آ جائے گی، جان چھٹ جائے گی، لیکن موت نہیں آئے گی۔ میرے شیخ آگے نے مولانا عبدالعزیز بٹ صاحب، اور آخری پیغام جو قرآن دی آیت پڑھی سی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا۔ تقوی اختیار کر لو گے، قرآن دے نال جڑ جاؤ گے، اللہ سارے مشکل راستے آسان فرما دیں گے، سارے مشکل کام آسان فرما دیں گے۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ، اللہ ساریاں خطاواں نو معاف فرما کر کے اپنا مہمان بلان گے۔